ایک بچہ ہے یہودی دا بیٹا لیکن آقا دی صورت ویکھ کے دیوانہ ہو گیا، عمر چھوٹی ہے آقا دے پیار دے ایسا دیوانہ تے پریتا ہو گیا ہے، میرے آقا دے پیار دے اندر میرے آقا دی محبت دے اندر میرے دوستو تونو آندا ہے تے ویکھدا ہے ویکھ ویکھ کے واپس تر جاندا ہے، قریب نہیں آندا کہ باپ مارے گا دور رہیا نہیں جاندا آخر کار میرے دوستو اس دور دور دی محبت دے اندر بیمار ہو گیا ہے، کھانا پینا چھڑ دیتا ہے، بڑے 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 طبیب آنے آؤ کے علاج لیتا ہے، حتیٰ کہ لا علاج قرار دیتے دینے کہ ایندہ علاج آؤ کے نہیں ہے، اندھے باپ نے آکھیا تیرا بیٹا چند گھڑیاں دا مہمان ہے چند لمحیاں دا مہمان ہے، اپنے بیٹے بھی کوئی خواہش کچھ کہ جتنی دیر خوش رہ سکتا ہے نو خوش کرن کی کوشش کر، باپ اپنے بیٹے دے سراں نے بیٹھا ہے اپنے بیٹے دے سراں نے بیٹھ کے اپنے بیٹے دے مانا دے اندر ہاتھ پھیر دا پہ آئے کدی بیٹے بھی پیشانی چمدا ہے، جب باپ دی چیخاں نکل جاندیاں نے اپنے بیٹے نو گلے لا کے رویا ہے، او بول میرے بیٹے میں تیری کوئی خواہش پوری کر سکاں تے مینوں خوشی ہوئے گی، بیٹے دی اکھاں بھرائیاں نے آکھا بابا تم تے کر جائے تینوں کوئی فرمائش کرا لیکن نواں تواں انکار کر دتا کہ موت تو پہلے مر جاواں گا، اپنی موت تو پہلے مر جاواں گا، میرے دوست باپ کہندا ہے میرا بیٹا تو جان مانگ میں جان بھی دے دیاں گا، بیٹا کہندا ہے مینوں ہو میری موت تو پہلے میں محمد دی دید کرا، ایک واری میری موت تو پہلے پہلے میں مسلمان دے نبی دی زیارت کرا دے، میں مرن تو پہلے انہوں لے کھڑا جانا، میرے دوستو باپ نے سنے آئے ایک واری انہوں حصہ آیا پھر کہنے میں تینوں کچھ نہیں آکھاں گا کیونکہ تو دنیا تو جامن لگا ہے، در پہ آئے میرے آقا ول دوڑتا دوڑتا آکے آندا ہے اے محمد میرا بیٹا تیرے عشق وچ مبتلا ہے تیری محبت وچ مبتلا ہے، دنیا تو جاون دا ویلا آ گیا ہے، او چاہندا ہے مرن تو پہلے ایک واری تینو ویکھ لوے ایک واری تینو برا نہ لگے تے میرے گھر آ جاؤ، میرے سونے سرکار مدینہ فرماندے نے چلو میرے صحابہ تہاڈے یار دی عیادت کرائیے، میرے آقا دے صحابہ چلے نے سرکار مدینہ دا دیوان گھر وچ رو رہا ہے، آقا نو بلاندا پیا ہے جدو ساواں رکن لگدیاں نے تصور میرے نبی دا کردا ہے چہرہ سونا نبی دا اکھاں وچ لے آندا ہے تے کہندا کی اے خدا دے واسطے اک وار آ جا، خدا صلی اللہ علیہ وسلم آپ چلے جس نے گھر کی جانے باندھے پہن، میرے دوستو بچے دیا ساواں رک دیا پہنا، بچے دیا ساواں جد رکن لگیا اپنی موت مخاطب ہو کے کہنا ہے ذرا تھوڑی دیر رک جا، ذرا تھوڑی دیر رک جا، مدینے دے سلطان تے آلا دو گھڑیاں رک جا تکتی دے مینو لگیا توڑ نبھا لے دے خود جان حوالے کر دے سا اس جام دا مالک میرے
سرکار مدینہ نہ لاؤ جب میرے آقا آئے میں گھر دے اندر قدم رکھے آئے جب میرے نبی نے پوچھ آئے اوے بچیا تیرا کی آئے سامنے میرے نبی دا چہرہ نظر آیا ہے جدو سونے نبی دے چہرے تے نظر پئی ہے کہ سرکار دے چہرے تے دید پا کے دیوانہ رو کے کہندا ہے اے سونے محمد کاش کہ میں نو زندگی مہلت دے لی میں تاڑے پیچھے نماز پڑھدا آقا میں تاڑے کرم دے اندر آ کے جہاد کردا آقا میں تیرے قرآن دی تلاوت سکھدا آقا میں تاڑی غلامی کردا لیکن مینو زندگی نے مہلت جو نہیں دیتی اور میں مرن لگا موت تو پہلے اتنا سوال ہے اگر میں تاڑا کلمہ پڑھ لوا کیا میرے جیسے انسان دی بخش دی امید ہے میرا نبی فرماندا ہے کلمہ پڑھنا تیرا کم ہے جنت بوہے تک رحمت ہونا لے کے اپنی رحمت تیرے تے سایہ لے کے تینو جنت کے دروازے تک پہنچانا محمد عربی دا کلمہ سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم کے دیوانے ہو آقا نے کلمہ پڑھایا پڑھنا محمد رسول اللہ کلمہ پڑھیا میرے نبی دا تے نظر میرے آقا دے چہرے تے پائی میرے دل تک دیا پڑ گیا ہے ترجمہ کیتا ہے چھنگ دے شہزادے نے کہ آخری ویلا ہے جدو نظر میرے نبی دے چہرے دے اتے کی دل کردا پہ آئے کہ تن میرا اچھا سرکار مدینہ نے علام روح پرواز کر گئی ہے اس ویلے ان کا پاپ رو کے آخدا ہے اے محمد ہوں سادہ نہیں رہا یہ لے جاؤ تو اپنے نال میرے آقا فرمانے اس طرح کرو میرے غلامو ان کا جنازہ اٹھا لو یہ لے جا کے غسل دو یہ جنازہ میں مقدر تیرے بچے کہ تیرا جنازہ کائنات کا خط کائنات کے ختم نبوت کا تاج پان والا او خاتم النبی کائنات کا آخری نبی تیرا جنازہ پڑھاتا پہ آئے جنہیں قبر میں جانا ہے وہ آ
پاک نو قبر وچ اتار دا پیا اے میرے سونے نبی نے جنازہ پڑھیا اے جنازہ پڑھ کے میرے آقا نے جس ویلے او نو قبر دے حوالے کرن دا ارادہ کیتا سردیاں دا موسم اے میرے نبی دی پیشانی دے اوتے موتیاں دی طرح پسینہ چمکدا پیا اے صحابہ کہندے نے آقا اے پسینہ کیوں آ گیا اے موسم سردیاں دا اے فرمایا انی ارام علا ترون جو میں دیکھتا ہوں تم نہیں دیکھ سکتے میرے آقا فرماتے ہیں اے میرے دیوانے نو جنت وچ لین واسطے پورا فرشتے اس نے آ گئے انہاں دے ہجوم دی وجہ تو محمد رو پسینہ آ گیا میرے نبی دے علاوہ پتہ چلیا جڑا میرے نبی راش جڑا میرے نبی دی دید کر گیا ہے آقا دا دیوانہ بن گیا ہے کیونکہ ایسا سونے چہرے والا رب نے بنایا ہی کوئی نہیں کائنات یوسف بھی بڑا حسین آیا ہے کائنات جناب یوسف بھی بڑے حسین آئے ہیں لیکن میرے نبی دے حسن دا عالم میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماندے نے اوے تین مہینے خلقت رچی پر چنا محمد عربی بی تھا اور رج گئے تو میرے آقا دے غلام میرے مصطفیٰ کریم دے دیوانے ہو سرکار مدینہ دی محبت دا دم بھرن والے ہو میرے لجپال دے کریم آقا دا چہرہ میرے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دے ولاو اے میرے آقا دا چہرہ ایسا حسن دا پہ کرے جنے ویکھے آئے میرے دوستو صبح قیامت تک میرے آقا دا ہی ہو کے رہ گئے آئے میرے سرکار دے دیوانے ہو آکھیا سی کسے آکھے جناب حضرت جناب حضرت جناب عثمان غنی تو جس ویلے حدیبیہ دے مقام تے آقا نو چھوڑ کے آئے سن اے عثمان جنی دولت لینی لے لے لیکن محمد دا ساتھ چھوڑ دے فرمایا کبھی ہو نہیں سکدا آکھیا پھر چلو تو تیرے نبی نو تے نہیں آوڑ دے آنگے تو خانہ کعبہ دا طواف کر لے فرمایا جدو تک میرا نبی نہیں آئے عثمان کبھی کعبے نو متھے ہی نہیں آئے تسا مینوں کہنے ہو کہ اسا تیرے یار اسا تیرے بیلیاں تے اس طرح کا کہ محمد دا ساتھ چھڑ دے تینوں پتہ نہیں ہے کائنات دے رب دی عزت دی قسم میں محمد دے حربی دا نوکر سارا زمانہ میرے قدماں دے وچ لے آ کے ڈھیر کر دے ہو میں اپنے آقا نال غداری کر ہی نہیں سکدا میاں صاحب فرماندے نے کہ جس دل اندر او عشق سمانا سبحان اللہ موضوع تے بہت بڑا طویل میرے سامنے سرکار دے ہجر دا سرکار دے عشق دے محبت دے آقا دے چہرے دے حسن دے جمال دا آقا دے صحابہ دی محبت